میرے پیغمبر دا ایک صحابی ہے خریم الاسدی قید رضی اللہ تعالی عنہ وال کندیاں تے پیندے نے سلوار ٹخنیاں تو تھلے رہندی ہے تہمت تھلے وے آقا فرماندے نے اوے خریم بڑا چنگا بندہ ہے کدی دو کم کر لے مدینے چے دے ورگا چنگا ہی کوئی نہیں ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے دوجا سلوار اپنے ٹخنیاں تو تاں کر لے اے دے ورگا چنگا بندہ کوئی نہیں ایک صحابی نے آن کے انہوں دسیا تیرے بارے چلا دے رسول نے فرمایا کول چھری پئی ہے چھری پھڑ دے پچھو ایس رک دی پھیر دے کنا دیاں لوہاں دے برابر وال نے تیمن گٹیاں تو تائیں تے مسجد نبوی دے مین گیٹ چان کے کھلو کے آندا ہے اللہ دے رسول ان چنگا لگنا وا آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سہ تو ہن بھی چنگا ہے کیوں چنگا ہی یقولو سمینا ایدہ نام مسلمان نبی ایک صحابی نے سونے دی انگوٹھی پائی ہے آقا نے لا کے سوڑ چھڑی مسجد نبوی بڑی وزنی بڑی موٹی بڑی قیمتی آقا نے فرمایا جڑا بندہ چاہندا ہے میں اگ دا انگیارا اپنی تلی تے رکھاں سونے دی انگوٹھی پائے اتنا بڑا گناہ ہن 3 دن مسجد نبوی چ سونے دی انگوٹھی پئی رہی تے کسے صحابی نے ادھر ویکھیا وی تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا بھی جتیاں اپنیاں پا کے جائے بولتے تے سویرے پتہ لگدا رات جلسہ ہے واہ رہا کیوں بھائی عبدالوہاب پرانی کھڑی ہی نویں پائے اللہ ادھر ویکھیا بھی ایک صحابی آندا یار انگوٹھی پھڑ لے تیری بیوی دے کام آئے گی بچی دے کام ایڈی وزنی ماں ایڈی سونی تے ایڈی قیمت تے صحابی کی آندا تو آنا انگوٹھی پھڑ لے جنوں نبی نے لا کے سر چھڈیا میں ادھر ویکھنا وی نہیں انگوٹھی اتنی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ہے اے مسلک اہل حدیث ہے اور میں رفع الیدین اس واسطے نہیں کردا کہ میرا باپ کردا رہا ہے میرے شیوخ کردے رہے نے نہیں میں تے رفع الیدین اس واسطے کرنا کہ آمینہ دا لال کردا رہا ہے 650 حدیث رفع الیدین کرن دی 1 2 4 5 نہیں کنی ہے 650 حدیث تے میں کہنا اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے تے 650 حدیث تے عمل کون کردا تحریرن پوری کتاب ہے 650 حدیث تے نہ کرن دی صحیح سند نہ ایک وی تے او دے باوجود آندے نے وہابی مکھیاں چل دے آندے نے کہ نہیں بولو اور میں کیا کملیا تینوں پتہ ہی نہیں اس پاک نبی دی سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی انہیں چلنی کتوں سی پہلو ثابت تے کرو نبی دے وجود تے گندی مکھی بیٹھی ہے ثابت تے کرو حضرت عمر نو پوچھیا عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے سونیا تہاڈا نکاح عائشہ نال کنے کیتا ہے او تے اللہ نے کیتا ہے 3 دن تک فی ثلاثت لیالن 3 راتاں جبریل ایک ریشم دے لباس دے رومال دے اندر عائشہ دی تصویر لے کے آندا رہے تے میں کھولنا سا عائشہ تو نہیں سہ تے جبریل آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ سونیا تیری آخرت وی بیوی ہے تے دنیا چ وی بیوی ہے تے آقا فرماندے نے لوگوں بھلیکھا نہ رہ جائے عائشہ تو زوجتی فی الجنہ او عائشہ جنت وی میری بیوی ہے تو عائشہ دی طہارت کے خلاف بکواس کرنا ہے اے ویکھ لے میرے یوسف تے الزام لگدا ہے تے گواہی تے سچائی او لوگو دودھ پیندا بچہ بولدا ہے جریج ولی تے الزام لگدا ہے تے دودھ پیندا بچہ بولدا ہے اگے آنا مریم دی پاک دامنی دیواری اوندی ہے دودھ پیندا بچہ بولیا جدوں میری ماں عائشہ دی طہارت دی واری آئی عرش تو رب سچا بولیا سونیا یہ نہیں ہوندا تسی پاک تے بیوی نہ پاک ایک گل دوجی گل جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی او تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا
تو نبی دی سنت نو مذاق کر. اے قرآن میرے ہاتھ چ، میں وضو کر کے قرآن پڑھ کے مسجد چ وڑ کے بھی کیا، منبر تے چڑھ کے کیا، بلکہ میں بیت اللہ چ ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا. میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. ایک رکعت نماز دی گل نہیں کرنی. اگلے دن ایک مولوی حنفی وہ مفتی سی آ گیا مجمع چ، وہ لگا اڑدیا میں ساریاں گلاں چھڈ، میں قرآن پڑھ کے گیا. اے قرآن تیرے سر تے وے، تو بھی کہہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے. وہ قرآن پڑھا کرے، میں وہ سر تے رکھا ہوں، پھر پڑھا کرے. نس گیا قرآن سر تے حلف نہیں دے سکیا. یہ حلف دے سکتا ہے صرف اہل حدیث ہی دے سکتا ہے. اہل حدیث ساڈے چمل دی کوتاہی ہو سکتی ہے، میرے مسلک چ کمی کو نہیں. وہ بول دے نہیں، مسلک چ کمی کو نہیں. رفع الیدین تے پورے 2 جمعے میں پڑھائے، کتاباں اگے رکھ کے پڑھائے. اگر میں دیتے بات شروع کر دیا سارا ٹائم گزر جائے گا. آؤ میں کے چلا، میں سینے تے ہاتھ کیوں بننا. ان وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی، ادھر میرے ال دیکھو، ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ. میرے نبی نے سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ کتے بنے؟ سینے تے، سینے تے بنے. مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرمایا کردے نے، او ایتھے تے پیشاب دی تھیلی ہے جتھے ہاتھ باندھے، اندر پیشاب دی تھیلی ہے، ایتھے ہاتھ باندھے ہو، تھلے پیشاب دی تھیلی ہے، گندگی ہے. اے جڑی جگہ ایتھے تقوی، اے دل، اے سینے، ایتھے ہاتھ بجے سونے لگ دے نے. نبی علیہ السلام نے ناف تے ہاتھ بن کے نماز نہیں پڑھی، کوئی صحیح سند نہ، ایک حدیث بھی نہیں، کسی صحابی بھی نہیں پڑھی، صحیح سند نہ. تے بندہ بندے کو معافی مانگدا، ہاتھ کتے بند بولیا جناب. کوئی بریلوی بھی ہے، دیوبندی بھی ہے، وہ بندے کو معافی منگے ہاتھ ایتھے بنے، یار معاف کر جان چھڑ. کدی کہ بندے نے ویکھیا انہیں ہاتھ ایتھے بن کے معافی منگی، انہیں لا چھتر لینا. بول تنی تے ہاتھ بنا کے انسان نو معافی منگانی وارا نہیں کھاندی، مینوں دس رحمان نو کیویں وارا کھائے؟ او بول دے نہیں. تے نالے جدا ٹھڈ ایتھے وے تنی تو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیا. تے ساڈا ٹھڈ جتھے مرضی تر جا ہاتھ تن کے بننے نسینے. کیوں جی غیور صاحب، علماء اکرام ٹھیک ہے، ساڈا ٹھڈ جتھے مرضی تر ہاں سینے دے بن. اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کنے خنجر وجے 6 کتھے وجے ناف تے. میں دعائی دیندا رہنا، بلے دے دے کے تھک گیا. میں کیا عمر دے ہاتھ ناف تے بننے سن، خنجر ناف تے وجے، ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ جاؤ پوری دنیا دی حنفیت نو میرا چیلنج، کوئی بزرگ عالم دین دسے اگر عمر نے ہاتھ ایتھے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ ایک مولی کہنے لگا ناف پیچھے بھی ہوندی. میں دی لمیاں پا کے چیک کرو جی پیچھے بھی کے اگے لمیا بوجھنا. بول ہاتھ سینے تے بنے نے کیوں بنے نے؟ انما کان قول المؤمنین. اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندا، ہاتھ سینے تے بنن والی حدیث تے عمل کون کردا؟ بولو کون کردا؟ فاتحہ پڑھنا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. کوئی نماز نہیں جدے اندر فاتحہ نہیں. ایک بندہ آندا جی خلف الامام دے لفظ وکھاؤ. میں کیا کنز الامال کڈ، کنز الامال لکھن والا کٹر حنفی ہے، کتاب الصلاۃ کڈ تے ایسے ہی آیا باب القراء کڈ. لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام. اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا.
حضرت عبادہ بن صامت آندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، اللہ دے رسول فرماندے نے جڑا امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے۔ فرمایا ابو ہریرہ ہی خداجن خداجن خدا، نماز ناقص ہے ناقص ہے ناقص ہے۔ خداج دا ترجمہ حافظ محمد گوندلوی رحمہ اللہ نے سورۃ فاتحہ دے کتاب لکھی ہے۔ وہ اندر نے خداج عربی دے اندر اونٹنی دے 3 مہینے دے بچے نو کیا جاندا ہے، اونٹنی دا 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں، جدے اندر سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں۔ شیخ القرآن ایک مثال دیندے ہوندے ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے، ایک بندہ تھلے آیا، انہیں بیل دیتی ہے چوتھی منزل تو اتر کے، ہاں میں کی گل ہے کوئی نہیں، بیل کیوں دیتی ہے ویسے ہی وہ بول دے نہیں، بندہ دفعہ ہو یا ان چھتر نہ کھائی، او چوتھی منزل تو تھلے آیا، وہ پھر واپس جا رہا، پھر بیل ہونا کی تکلیف ہے، بیل کیوں ہے نہیں، وہ ویسے ہی۔ ایک بندہ دکان بند کردا ہے، وضو کردا ہے، امام دے پیچھے ہوندا ہے، سبحانک اللہ پڑھدا ہے، بیل دیندا ہے، تیرا بندے نے کدھر ہے کدے نہیں، بیل کیوں دیتی ہے ویسے آیا کدھر ویسے ایویں ہی ہے نا، وہ بول دے نہیں۔ تے شیخ القرآن ایک اور لفظ بھی آندے ہیں کہ تو چھنکنا لینا ہے، جے تو فاتحہ نہیں پڑھنی آیا کہ لے۔ ایک مثال اور دیندے سن، بندہ اپنی بیوی نو کہے پہ ہانڈی پکا، دال پکانی، وہ ہانڈی دے وچ ادرک پاندی ہے، تھوم پاندی ہے، دھنیا پاندی ہے، مسالہ پاندی ہے، سارا کچھ پاندی ہے، دال پاندی نہیں۔ بندہ ہوندا لیا آوی دال، انہیں جو پا کے دیتے ہیں نا، انہیں تھلیوں رکھ کے برکی تانو کیتی تے وچوں کوئی چیز، انہیں کہا وچ دال تے ہاں ہائے دال بھول گئی ہیں، سارے مسالے پالے سو دال۔ شیخ القرآن فرماندے نا سارے مسالے پالا دال تو بغیر ہانڈی مکمل، دنیا دیا ساریاں تسبیحات نماز چ پڑھ لے، فاتحہ تو بغیر نماز مکمل نہیں۔ نعرہ تکبیر، اللہ اکبر، مسلک اہل حدیث مولانا یوسف مسروری صاحب۔ وللضالین نیا کیوں اگے کی کہنا ہے؟ آمین آکھو، انی اچھی آکھو، تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے۔ صحابہ آندے نے اسی آمین ایڈی اچھی آنے مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا سی کم جاندا سی، پوری مسجد گونج جاندی سی۔ آئیے ذرا غور کیجئے، آمین اچھی آنے فرشتیاں دی آمین، فرشتے بھی آمین اچھی آندے نے، فرشتے بھی وہابی نے، وہ بول دے وہ بھی اچھی آندے اسی بھی اچھی آنے۔ ہن دعا دی آمین ملے گی، ملے گا کی غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا۔ ایک منو آندا جی تسی اچھی آندے ہولی نہیں آندے، میں دو چولی آنے ہاں تیناں چ اچھی آنے ہاں، میں تو ہولی بھی نہیں آندا اچھی بھی نہیں آندا، آندا نہیں ہولی آنا میں فاتحہ پڑھنا ہے نہیں تو میں آمین کہڑے ویلے آنا ہے؟ جدو تو فاتحہ پڑھدا ہی نہیں ولا سوال ہی آندا ہی نہیں تے آمین کہڑے ویلے آنا ہے؟ اللہ اللہ رکوع تو اٹھنے آ تے کی پڑھنے آ، ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی، بخاری دی حدیث ہے۔ ایک صحابی پیچھوں آیا، کالی کالی نماز نہ مل گیا، تینو سا چڑھیا، سانس پھلیا، نبی علیہ السلام نے رمی اللہ لمن حمیدہ گیا، ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن، آواز نکل گئی، آقا نے اسلام پہ کون سی بھی جنہیں کلمے کہے نے؟ اسے ابھی آنا میں گھبرا گیا، میرے کو اونچی پڑے گئے نے، اللہ رسول ڈانٹن گے، فرمایا کون سی بھائی؟ اللہ رسول ہے میں پڑھے نے۔ فرمایا جدو تو کلمے پڑھنا سے میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے، آسمان تو تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمے آندا ثواب لکھن آئے سن۔ اوے اج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دی مسیح تے، کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں۔ ساڈے بچیاں نو بھی یاد، ساڈے تو علاوہ دعا کو نہیں پڑھدے۔ اس واسطے ساڈی مسیح اج بھی ایک مولوی مینوں کہن لگا سانو فرشتے وکھاؤ، ہاں 39 کتھے آندے؟ میں تیری اکھ ہی نہیں ویکھنا۔ تے دوجے نمبر تے میرا مسلک سن، میں فرشتیاں نو اتردیاں ویکھ وی لواں، مینوں فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ جدو آقا نے فرما دیتا ہے
بھی 39 فرشتے پھر جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے نظارے کولوں اوے آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سجدئی نہیں۔ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے جراباں دے مسا کون کردا؟ او بولو تے صحیح، جراباں دے مسے والیاں حدیثاں دے عمل کون کردا؟ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر دوہری اذان کون کہندا؟ یہ بھی شرف اہل حدیث مر جان گے کدی دوہری اذان نہیں کہن گے۔ اگر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے پھر ایک وتر کون پڑھدا؟ پوری زندگی میرے امیر معاویہ نے کوئی وتر پڑھیا، حضرت عثمان نے، حضرت ابو موسیٰ عشری نے، حضرت ایوب انصاری نے، جاؤ مصنف ابن ابی شیبہ اٹھاؤ، کتنے صحابہ دے نام دے، کتنے صحابہ دے نام لواں جڑے جراباں دے مسا کر دے رہے۔ محدثین نے باب بنیا باب المسح علی الجوربین، باب بنے، لیکن مر جائے گا جراباں لا کے وضو کرے گا۔ ایک دن ایک بندہ کہنے لگا جی اس فلانے مولوی صاحب نے آندے نے نبینا بندہ جماعت ہی نہیں کرا سکتا۔ میں جی کیوں؟ آندہ انہوں پاکی پلیتی دا نہیں پتا لگنا نا، اس واسطے نبینا بندہ۔ میں کہا نبی پاک دے پوری زندگی جدوں مدینے جو گئے نے حضرت عبداللہ بن ام مکتوم نو اپنے مسلے دا امام بنا گئے نے، وہ تے نبینے سن۔ انہیں جا کے دسیا بھائی وہ سروری صاحب نے حدیث سنائی ہے کہ حضرت عبداللہ بن ام مکتوم نو جمعہ بھی وہ پڑھاندا ہی، نماز بھی وہ پڑھاندے سن، اذان بھی کہندے سن۔ تگو پتہ کی آندا ہے وہ ٹھیک ہے حدیث ٹھیک، لیکن ہمارے امام کا قول یہ ہے۔ میں کہا تینوں میں مار مار کے نا چھتر تے 99 تو بھول جاندے پھر شروع کر دے، تے اتوں میں حکے دا پانی پاواں تازہ، وہ بول دے نہیں حیا نہیں آتی۔ ایک مولوی صاحب کہنے لگے بیوی فوت ہو گئی ہے مولوی جی تے میں اپنی بیوی نو غسل دے سا؟ نا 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 غسل نہیں دینا۔ انہوں نے کہی کیوں؟ اے وہ نکاح ٹوٹ گیا۔ میں کہا کہ بابے نو 12 سال کچی تند نہ پٹھا کر کے لمکا چھڑے۔ میں کہا بابے نو سیدھا کرے، میلسی دا لے لے کے بابے انہوں سیدھا کر تو اندر نہیں پٹھا ہی رہن دے۔ میں کہا 12 سال تے کچی تند نہیں ٹوٹن دیتی تے اے دا 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑی ہے۔ اے جی غسل نہیں نہ بیوی خاوند ال ویکھ، خاوند نہیں ویکھ تے خاوند بیوی نو نہیں ویکھ۔ میں کہا سارا جہان ویکھے او دا بندہ نہ ویکھے، سارے کندھا دین بندہ نیڑے بھی نہ جائے۔ کیسے مولوی دے ٹیکنیکل مسئلے کیوں جی؟ ساڈے امام ابو حنیفہ دا قول ہے تے میں کیا میرے ابو بکر دنیا تو جاندے نے تے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے، فاطمہ فوت ہوئی نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے۔ آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینو غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ انما کان قول اور جو لڑ لگیاں سو تر گئیاں۔ ادھر میرے حال دیکھو، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی، سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں،
آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاواں دعوت کی ہے حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ المفلحون۔ اللہ عمل دی توفیق دے۔ پھر کدی وقت ملیا اس تو اگے گل انشاءاللہ شروع کریں گے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاۃ والسلام علی عباد المرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عاذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما ساڈے بھائی محمد بلال محمدی صاحب دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ وچ قبول فرما اور ساڈے بھائی عبد الوہاب صاحب دے والد محترم فوت ہو گئے نے اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا اللہ وہ بزرگ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما اللہ میرے امی ابو سمیت جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما میرے اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما اللہ میرا سنانا انہاں دا سننا قبول فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما ساڈے بھائی ظفر صاحب دے لخت جگر بھائی عبد الرحمان تشریف لے آئے نے اللہ تعالیٰ اس بچے دی محنت کوشش کاوش نو قبول فرمائے جنہاں نو آج دی تقریر چاہیے انہاں نال رابطہ کر لیا جے مل جائے گی اللہ تعالیٰ سانو سارے نو قرآن و حدیث دا سچا تابعدار بنا میرے بھائی مرزا دی والدہ محترمہ بیمار نے اللہ میری ماں نو صحت عطا فرما انہاں دی اہلیہ نو صحت عطا فرما صدیقی صاحب دے والد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما بھائی عبد الرحیم صاحب دے والد محترم دی قبر نو جنت دی بغیچہ بنا مولانا عبد الجبار ربانی صاحب اور دیگر علماء اکرام جڑے تشریف فرما نے اللہ انہاں دی جوانی علم و عمل قوت بیانی چ برکات نازل فرما اللہ جتنے میرے دوست احباب آئے سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما اللہ ساڈے جتنے عزیز و اقارب فوت ہو گئے بالخصوص میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا اللہ تیری بندی جتھے لیٹی اللہ دی قبر تے کروڑا ہا رحمتاں نازل فرما بھائی عبدالحفیظ ثاقب دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما اللہ میرے مائی باپ جتھے لیٹے نے آرام کر رہے نے میرے چاچو اللہ انہاں دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما ربنا تقبل منا ان جنے بے اولاد نے اس مجمع چ نیک اولاداں نصیب فرما ساڈے بھائی عبد الوہاب صاحب نو نورینہ اولاد اللہ نصیب فرما اللہ انہاں نیک صالح بیٹے عطا فرما اللہ تیرے خزانے جو کوئی کمیاں نہیں تو بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکنا ہے بغیر باپ تو عیسیٰ نو پیدا کر سکنا ہے 120 سال دی عمر زکریا نو دے سکنا ہے تے ساڈے بھائی عبد الوہاب نو بھی دے سکنا ہے اللہ سارے خزانے تیرے کول نے اولاد دا ڈیپو تیرے کول ہے سانو کو در چھڈ دس دینا کتے جائیے کس جگہ تے جائیے تیرے در تو علاوہ داری کوئی نہیں تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں اللہ اس ساڈے بھائی دی چولی نو ہریا بھریا کر دے ربنا تقبل منا ہاں جی بھائی ارشاد صاحب جنہیں بے اولاد نے اللہ سب بے اولاداں نو نیک اولاداں نصیب فرما جنہاں نو بچیاں دتیاں نہیں اللہ نیک بیٹے عطا فرما دعا کرو اللہ میرے بیٹیاں نو بھی بیٹے عطا فرما ایک عتیق الرحمان پسروری دیاں 2 بیٹیاں نے وڈے دی 1 بیٹی اللہ دعا نو نیک صالح بیٹے عطا فرما میرے اللہ جنہ نو بیٹیاں دتیاں نہیں بیٹے دے جنہ نو بیٹے دتے نہیں اللہ نیک صالح بیٹیاں عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین